سنت پسے دعا نشتا بدت دے تبارک الذی نشتا بدت دے پدرشت مسورت نشتا بدت دے قضا عمری نشتا بدت دے زیارت نتل نشتا شرک دے اور داسی نشتا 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 نویو مثال درد کو یو بابا یو ترکان للار ور طویب ترکان بابا ماں نے یو مرغے جوڑا کا خدا سے مرغیر نہ جوڑا کا چاہ نہ چنچنئی نہ بل بلئی اوغن کارغئی اوغن ٹپسی عہدہ موجود ہے چسمر معروف مرغئی دا و تیار کے چپتا وہ کہ گورے یو نہیں یو ترکان للار ہوتے در نشم جوڑے بل للال نشم آخر کی چلتے ہو ترکان لور ہو تو خاد بدر جوڑ میاش پاس راشا میاش پاس ورا گئے بابا مرغے وے جاغ دینی تخت پرتا جوڑ کرے میں یو پاری پکی تو چنچنے لگے بولے وہ یو پکی تو بلبلی ہو یو پکی تو کارغ ہو یو پکی تو ٹپوس ہو داسی دا ہاری مرغے نے یو یو شیر اگستے ہو یو شی اور پکی لگے بولے دگا مرغے دے ویرا والا ویخا مرغے چراوا خاص سڑے گوری ترکان بابا تو ہوئی ترکان بابا دارا تو آیا چی مرغے سن دے ہاں اور تو ہوئی ترکان بابا ہوتے ماں تو مرغے خبر اکڑے ہو ماں مرغے جوڑ اکڑی کرا بھائی مال نم نراضی نم ساخ پل کار دے ماں خود مرغے جوڑ اکڑا اسی نم والا تک دا لوے بیا کا سڑیلے خپل ہم نم نور تو نوے دا پن پیران و ابیان دا دی دین نہ بدا سی شے تا پا آخر کی جو کی چنم بے بے پخپل ہم دیلن ور سی لگے چے اسلام خوب نہیں کرا گا اگا خوب لنڈے بوچے شی ہاں چے لنڈے سب سنم بو لگ دے گا نا نو اگا نم بے بے دیل پخپل ہم نور سی صاحب صاحب وے خبر ڈیر مزیدار کڑی حقیقت دا دے خدای پوری کی چے انجام بسئی خو بہرحال دا زڑا عقیدہ دا زور دین را ٹنگ کے گورا نوے پیغمبر راغلے دین سوک روڑی پیغمبر پیغمبر روڑی کر نو چھے نوے پیغمبر نہ در آگلے نو علاکہ نوے دین دا کم زیادہ راغلے بے پیغمبر دین چھے اگا دینی دا دی خلق وزانہ دا خبر جوڑی گئی بے پیغمبر دین دین نہیں خواہ دین پیغمبر رو زکر دا یاد لرائی دا خپل و زڑو علماء چکم استاسو دا نکان و دا زمانے خبری دے اگر راتیں گے کہے دا نکان و دا زمانے استاسو دا نکان و پا زمانے کے ماتا ہوا ہے جتا سو خبری ہے استاسو دا نکان و پا زمانے کے دا قضا عمری کے دا پا دیٹھو لیجی باتوں نے کی کنے کیا دا ہاں زنگ پر یہ پتی بارام خان کری کے زموں گا یہ بابا ہوگا سرفراز خان بابا منہ سر ڈیر وقت پاتے شو نہ یہ ٹول کلی بابا ہو آقا سرفراز خان بابا ماں تو وہی ہوئی زنگ پر دی جواد کے نہ اس سے پکے دا تبلیغین مبلیغین دی وہی زنگ پر دی جماعت کے یہ مولانا صاحب و پوستان مولانا صاحب و تمنگا وے اڈیر قابل سڑے اور ڈیر خم و درس ہو پتا قیامیہ مدرسہ کے مدرس ہوئے اور دا قرآن عظیم حافظ ہو اڈیر پاک سڑے ہو وہ چاغسو پوری جم دے زنگ پدی جماعت کے قضا عمریہ ہمیشہ شویدا پدی کلی کی آؤ گو رہتا سو پگڑائے کے آبا چاہ دی ٹول کئی اور مشران نرا روانہ خبر ادا اور ٹول جماعت ان کی گیا زنگ پر کاٹ لنگ کی اور شاہ ہو رہے دلتے علاقوں کے ہو رہے گیر چاہ پہ حد تا کہ ساسو دے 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 محب بابا جی پدی جماعت کے دلتیم کی گی اور دی خپل معاملہ مطلب دا دے چھے زڑا عقیدہ را ٹنگ کے گورے پا دیئے نو پس مزے خواہ کنی سے بابا گورے پاک دین باندے میں وانی چھے نم بیتا تو لگنا دردی بیچے دا تھا شیرے زکا پل زڑا عقیدہ زور دین زور پیغمبر دے زمونگا و زور دین دے زمونگا نمونگ نوے پیغمبر منو و نوے دین منو اللہ جل مجدود مونگلا پا خپل دین باندے استقامت را کی اللہ